ساری کھادیا کرو اٹھ کے منڈے نوجوانوں تھوڑی نیندہ ماواں تانوں آوازاں دے دے کے اٹھاندیاں زور لا لا کے اٹھ کے سحری کھادیا کر. حضور نے فرمایا سحری کھانے میں برکت ہے. ہاں وہ برکت سمجھ کے کھا دی. واقعی چنگے بھلے بیمار بندے بھی رمضان ٹھیک ہو جائے. افطاری بھی ول کی تھی, پانی ٹھنڈا پیتا ہے, سبحان اللہ جو مرضی. کیوں جی رمضان 20 تراویاں پڑھن تو بعد کوئی رہ جاتی پیٹ شے بندے. اسلام جڑا اسلام ہے. اور سویرے جا کے اینج کرو جناب روٹی راتی کھا لی سی ہضم نہیں ہوتی. 20 تراویاں پڑھن تو بعد بندے نے دل کرنا 2 روٹیاں اور بندہ کھا لے. اسلام اسلام ہے. تو آیا نہ درتے کیوں بد نصیبہ, ہزاراں رنگاں وچ رنگیندے محمد. حضور دا دین جڑا اس واسطے اسی لگے ہیں, کوئی اور مقصد کوئی نہیں, کوئی مقصد کوئی نہیں. ساڑھے کول جتنیاں بھی درخواست آئیاں انہوں نے مولوی 1% بھی کوئی نہیں الیکشن لڑانا. کیوں جی تانوں ایویں غلط فہمی ہو گئی میں مولوی, اسی مولوی شولوی کوئی نہیں لیانے, تسی آؤ ملک چلاؤ. لیکن اتنے غدار نہ بننا کہ جناب اللہ عزت کرسیاں دی دے تے ختم نبوت دے ڈاکو بن جاؤ. ہاں سمجھ آئی نا بات. اے گل ضرور رکھنی کہ حضرت عمر 36 لاکھ مربع میل دے حکمران سن تے جدو حج کرن آئے نا تے مکے دی پہاڑیاں ویکھ کے رو پے تے صحابہ نے کہا کیوں روئے ہو بابا؟ انہوں نے کہا عمر اس واسطے رویا, اے عمر سی نا جڑا ایتھے اٹھ چران آندا سی تے روزانہ کوئی نہ کوئی اٹھ گم ہو جاندا سی تے ابا جی کہندے سن تیرے کو 6 اٹھ نہیں قابو آندے. فرمایا عمر تے وہی عمر ہے جے کو 6 اٹھ نہیں سن قابو آندے. اج رسول اللہ دے دامن نال لگیا تے 36 لاکھ وچ میری مرضی تو بغیر پتہ بھی نہیں. میں اس اسلام دیاں گلاں حضرت توجہ انہاں پہاڑیاں نو ویکھ کے حضرت عمر نو پھر اپنا ماضی یاد آیا. اور یار اے کیوں جائے جنہاں نے پیو دادے بھٹیاں دے لوہے تتے کردے رہے تے اللہ نے وزیر اعظم بنایا تو حضور دے ختم نبوت نو پہ گئے.